اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیسے ہو جناب؟ تسی سارے ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر خیریت نال ہووگے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ہاں، تہاڈے دعاواں نیں جناب۔ اسی اج آئے ہاں جناب لاہور اک شاپ دے اُتے، شوکا ملک شاپ والے۔ تے اسی جناب ایتھوں آئے ہاں اج دُدھ پین۔ ایہہ جناب اوہناں دا ویکھو، ایہہ دُدھ جیہڑا نا کڑھن ڈیا۔ تے ایہہ دُدھ جناب کڑھدا ہویا تہانوں دکھان ڈئے۔ تے بڑا جناب ملائی والا دُدھ، اس توں علاوہ تازہ گاجر دا حلوہ جناب، فریش حلوہ، دودھ دی جلیبی تے نال جناب کھیر تہانوں نظر آن ڈئی اے۔ بادام شدام لگے ہوئے نیں جناب، میوہ جات لگے ہوئے نیں۔ ریورس کر لیا۔ جناب ہن اوہناں نوں پچھنے آں کہ ایہناں کول ہور کیہڑی کیہڑی اچھی ورائٹی اے۔ تے نال جناب ایہہ تسی ویکھن ڈئے ہو، ایہہ میرے بردر آئے نیں۔ وعلیکم جناب۔ وعلیکم السلام۔ کی حال اے جی، ٹھیک ہو؟ اچھا جناب، ایہہ جناب شوکا ملک شاپ والے دُدھ جناب دین ڈئے نیں ملائی مار کے۔ تے بڑا ایہناں دا ناں سنیا سی، جس طرح دا ناں سنیا سی تے جناب اس طرح دا ایہناں دا معیار اے۔ اچھا جناب، تہاڈے دُدھ دی کی خاص گل اے؟ جناب، ساڈا بازاری دُدھ اپنا ہوندا اے۔ اچھا جی۔ اپنیاں مجھاں دا دُدھ، چوائی دا دُدھ اے۔ ٹھیک ہو گیا۔ الحمدللہ، ماشاءاللہ، تہاڈے سامنے اے جی۔ تے روزانہ تہاڈا کنا کو دُدھ لگ جاندا اے؟ اچھا، روزانہ تہاڈا کنا دُدھ لگ جاندا جی؟ 30 من لگدا جناب۔ 25 توں 30 من جناب۔ ناظرین، تسی ویکھن ڈئے ہو، کہن ڈئے نیں 25 توں 30 من ساڈا دُدھ لگ جاندا اے۔ ماشاءاللہ۔ تے ایہہ گاجر دا حلوہ جناب، تسی کوئی سپیشل کاریگر رکھیا یا تسی آپ ہی بناندے ہو؟ کاریگر رکھیا۔ جی؟ کاریگر ہیگا۔ کاریگر رکھیا۔ ایہہ جناب ذرا سانوں تھوڑا سا چیک تے کرواؤ، اسی ویکھیے واقعی تہاڈے اس حلوے دے وچ ٹیسٹ ہے وے۔ ایہہ جناب سانوں حلوہ چیک کروان لگے نیں۔ اوئے، ایہہ تے پھڑو، ایہہ کیہدا پیالہ، مینوں پھڑا دے۔ ایہہ جناب تسی ویکھن ڈئے ہو، فریش جناب حلوہ، اُتے جناب کھویا لگیا ہویا۔ کیا بات اے جناب، اُتے ملائیاں پا کے ایہہ جناب سانوں اوہناں پیش کیتا وے۔ اچھا جناب، تسی کی بنا رہے ہو؟ سر، یہ کھیر ہے، یہ بھی جو ہے نا ٹیسٹ کروانے کے لیے۔ ہاں، ویری گڈ۔ جی جی، بالکل ٹھیک۔ تے کھیر وی تہاڈی مشہور اے؟ الحمدللہ، الحمدللہ۔ ماشاءاللہ جی۔ ایہہ دیکھو جناب، اس توں بعد ویکھو۔ ایہہ جناب، السلام علیکم جناب، کی حال اے فاروق صاحب، ٹھیک ہو؟ اللہ دا کرم جی۔ جناب، تہاڈی شاپ ویکھی اے، ماشاءاللہ بڑا معیار نظر آن ڈیا تہاڈی شاپ دے اُپر۔ تے تسی ایتھے کاہدا کم کردے ہو؟ جی جی۔ انشاءاللہ معیار ساڈا اک نمبر اے، چیک کرو، کیتا ہی ہونا۔ جی جی، بالکل چیک کیتا جناب۔ مزیدار تہاڈے نال کیہڑا جناب چیزاں نظر آ رہیاں، جلیبیاں دا تہاڈے دا معیار نظر آن ڈیا۔ اس توں علاوہ ایہہ کی رکھیا جے؟ ایہہ کھویا تہاڈا فریش اے؟ ماشاءاللہ جی، زبردست۔ بالکل جی ناظرین، اعلیٰ کوالٹی the کھویا ایہناں بنایا تے سانوں بڑی خوشی ہوئی اے جناب ایہناں دی دکان تے آ کے۔ تے اسی تہانوں وی ایہہ کہنے آں کہ جدوں تساں آنا وے، ایہہ جناب شوکا ملک شاپ دے اُپر آنا وے۔ تہانوں باہر the view وکھانے آں تہانوں۔ ایہہ ناظرین تسی ویکھ سکدے ہو شوکا گجر ملک شاپ۔ ایہہ جناب کیہڑا روڈ اے؟ یہ امامیہ کالونی۔ ایہہ جناب دیکھو تسی، ایہہ جناب دُدھ ملائی جیہڑے نا دوست پی رہے نیں۔ ایہہ جناب دُدھ ملائی۔ آپ بولتے جاؤ، ویڈیو چل رہی ہے۔ لو جناب، شوکے گجر ہوناں دا دُدھ ملائی جیہڑا نا، ایہہ جناب اسی وی ہن کھا رہے ہاں۔ ٹیسٹی جی۔ اس طرف کر۔ کیا بات ہے جناب، واقعی بھائی لاجواب شوکا گجر۔ ہاں جی عثمان بھائی، مزہ آیا تہانوں؟ بہت زبردست، زبردست۔ ایہہ جناب، یہی گل ہے۔ حلوے توں بعد اسی ٹیسٹ کر رہے ہاں جناب گاجر دا حلوہ، گجریلا۔ گجریلا۔ گاجر دی کھیر۔ مزیدار جناب۔ دہی پا کے۔ ملائی وغیرہ اُتے پا کے تے سانوں جناب کھوا رہے نیں، سانوں واقعی بڑا مزہ آ رہیا۔ ایہہ جناب، اس توں بعد ایہہ دودھ ملائی اے۔ لاجواب۔ چلو جی، بس۔ لو جناب، شوکے گجر دی دکان تے آ کے دودھ ملائی پیتی اے، گاجر دا حلوہ کھادا اے، گجریلا کھادا اے، واقعی لاجواب اے جناب، ایہناں دا کھویا وی لاجواب اے۔ سارے دوستاں نوں میرا پیغام اے بئی جدوں وی لاہور امامیہ کالونی جاؤ تے شوکے گجر دی دکان تے ضرور چکر لگاؤ، تہانوں معیار تے ٹیسٹ the ایتھوں جناب پتہ چلے گا۔ تے ہن جیہڑے دوست مینوں ویکھ رہے نیں اپنا پنجابی ولاگ، اوہ میرے چینل نوں سبسکرائب کر دیو تے نال بیل آئیکن نوں دبا دیو، تاکہ اگلیاں ویڈیو جیہڑا نا اوہناں دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ تے سانوں ہن دیو اجازت، اللہ سوہنے دے حوالے۔